ان سے پہلے کلام اللہ پیش کرنے کے لیے قاری امجد صدیقی صاحب۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ حسین حافظ، حسین قاری، حسین میرا، حسین تیرا۔ حسین حافظ، حسین قاری، حسین میرا، حسین تیرا۔ صبح میری تے انعام جاری، حسین حافظ، حسین قاری۔ او دائی جمن دی خبر لے آئی، او دائی جمن دی خبر لے آئی، گھٹی لباتے نبی نے پائی، او گھٹی لباتے نبی نے پائی۔ منائی خوشیاں حبیب باری، حسین حافظ، حسین قاری۔ حسین حافظ، حسین قاری، حسین میرا، حسین تیرا۔ حسین لخت جگر نبی دا، حسین لخت جگر نبی دا، حسین بیٹا علی ولی دا، حسین بیٹا علی ولی دا۔ تے نانا بنیا جدی سواری، حسین حافظ، حسین قاری۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، درود و سلام امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات ملک دے نامبر علماء خطا فرما چکے نے۔
اور قائد محترم امیر محترم دا بھی خطاب سن لیا تساں، اور میرے بعد بھی انشاءاللہ سلسلہ جاری و ساری رہے گا۔ اور ناصر مدنی صاحب لو جی، انٹرنیشنل خطیب، بین الاقوامی شہرت یافتہ خطیب تہاڈا تے میرا محبوب خطیب حضرت علامہ محمد ناصر مدنی صاحب حافظہ اللہ تعالی آن والے نے انشاءاللہ انہوں دا شاندار خطاب ہوئے گا۔ محترم جناب الحاج میاں راشد صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان ہے، اور قائد ضلع ماشاءاللہ امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع شیخوپورہ اور ناظم تبلیغ مرکزیہ پورا پاکستان ماشاءاللہ محترم حافظ عبدالباسط شیخوپوری صاحب حافظہ اللہ تعالی سٹیج دے تشریف فرما، حاجی تنویر صاحب اور مرکزی جمعیت اہل حدیث سے بزرگ، اہل حدیث یوتھ سے نوجوان، سارے مبارکباد دے حقدار نے، ہر لحاظ نال پروگرام کامیاب ہے۔ دعا کرو اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔ کہہ دو ذرا آمین، پچھلی رات دا ٹائم شروع ہے، ذرا دعا ہو رہی ہے، اللہ کرے رب العالمین میرا تو اڈا ایک ایک منٹ بیٹھنا قبول فرما لے، آمین کہہ دو۔ میں قرآن پاک دا جڑا مقام پڑھے ہے، اللہ پاک نے بہت بڑا احسان فرمایا، احسان تے اور بھی بہت زیادہ نے، لیکن سب نالو عظیم احسان اور سب نالو بڑی نعمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اے بھیج کے اس کائنات اندر اللہ پاک نے بہت بڑا احسان فرمایا ہے۔ آقا دی آمد تو پہلا لوکاں نو زندگی گزارن دا ول تے ٹنگ نہیں، بڑا مشہور و معروف شعر ہے، تساں کئی باری سنیا، حضور آئے تو جینے کا شعور آیا۔ نبی پاک تو پہلا لوکاں نو زندگی گزارن دا ول تے ٹنگ نہیں۔ حضرات ماں باپ نہ بدتمیزی ہو رہی ہے، خواتین دا اور عورتاں دا کوئی ادب و احترام نہیں، کوئی عزت توقیر نہیں، انج سمجھو لوگ جہالت دے اندھیرے اندر ڈبے ہوئے نے، بیٹیاں نو زندہ دفن کیتا جاندا، کوئی قبراں نو پوج رہا، کوئی شجراں نو پوج رہا، کوئی حجراں نو پوج رہا ہے، انج سمجھو لوگ جہنم دے رستے تے تر چکے نے۔ امام کائنات تشریف لے آئے، انہاں نو جہنم دے رستے تو موڑ کے جنت جی ٹی روڈ تے چلایا ہے، سبحان اللہ۔ امام کائنات کیا عظمت اور شانہ لے کے آئے، اور میرے آقا نے آ کے انقلاب برپا کر دیتا، حقیقی تبدیلی آئی ہے۔ خدا دی قسم میرے آقا دی آن دی وجہ نہ لوکاں نو زندگی گزارن دا ول تے ٹنگ میرے آقا علیہ السلام نے سکھایا ہے، اور جنت جی ٹی روڈ تے چلایا۔ ادھر میری طرف دیکھیا جو حضور کدوں آئے، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، ہر پاسے جہالت اندہ مطلب ہے نہیں، وہ لوگ توڑی کھاندے سن، حضرات اندہ مطلب ہے نہیں، عقیدے دیاں جہالتاں جنہ توحید نو نہیں منیا، پیغمبر دی ختم نبوت اور رسالت نو نہیں منیا، رب نے انہاں نو جہال کیا، وگرنہ دنیاوی معاملات اندر اتنے ذہین نے۔ خدا دی قسم قافلہ جا رہے ہم دا، ایک بندہ نیچے اتر کے اینج مٹی دا رگ پر کے سونگ کے دس دم دا، اتنے میل اجے پانی دور ہے۔ دنیاوی معاملات اندر اتنے ذہین نے، لیکن اللہ پاک دی وحدانیت دی بات آئی، نبی پاک دی رسالت دی بات آئی تو انہاں انکار کر دیتا ہے۔ اللہ پاک نے انہاں نو جاہل کیا، اور مشرک نو رب نے جاہل کیا ہے۔ میں عرض کرنا چاہنا، نبی پاک نے شراب خانے، میں خانے، جوئے خانے، بت خانے اچو کٹ کے ایک رب دے دردہ عبادت گزار بندہ بنایا۔ آقا قدو تشریف لے آئے نے، ذرا قرآن سن لو، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ۔ محترم قائد محترم تشریف فرمان ہے تے حضرت مناظر اسلام کو دن رات قرآن سن دے رہی دے ہو۔ میں بھی رات دے پچھلے ٹائم تے قرآن پاک دا چینل کھولے ہے، کئی چینل کھلے نے، تو انہوں پتہ ہے حضرات ہر بندہ اپنے ذوق شوق دی بات کرتا ہے۔ میں قرآن پاک دا چینل کھولے ہے، ذرا محبت نہ جاگ کے کوئی بانچوں کے کہو سبحان اللہ۔
قرآن اندر لقد من اللہ علی المؤمنین اس بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ البتہ تحقیق اللہ پاک نے مومنہ تے احسان کیتا انہاں دیاں جاناں دے وچوں انہاں وچ ایک نبی اور رسول بھیجیا جیڑا ایتاں پڑھ پڑھ کے پاک کرنے والا انہاں دا تزکیہ نفس کرنے والا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ آقا دی آمد تو پہلا جہالتاں قرآن پاک دے کور مقام سنو فرمایا هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے آقا عرب اندر پیدا ہوئے نے اس کائنات اندر دو جگہ نے ایک عجم ایک عرب عجم دا معنی گنگا عرب دا معنی فصیح و بلیغ میرے آقا عجم اندر نہیں عرب اندر پیدا ہوئے عرب دا معنی فصیح و بلیغ میرے آقا فصاحت و بلاغت دے سمندر بن کے آئے نبی پاک دا شہر مکہ عربی بکہ کیا جاندہ ہے بکہ درمیانی جگہ نو آندے نے مکہ اعتدال پسند میرے آقا اعتدال پسند آپ دا قبیلہ قریش کرش وچوں عظم اندر پختہ ماشاءاللہ ماشاءاللہ لو جی میرے تو آٹے محبوب خطیب آگے نے وہ آگے نے تو انہوں میں جان والا ہوں ادھر میری طرف ایک آجے نبی پاک دا قبیلہ قریش میرے امیر صاحب فرما رہے نے کھلا ٹائم لگے رہو ماشاءاللہ ادھر تو سا میری طرف ایک توجہ فرماؤ امام کائنات محمد الرسول اللہ ذرا گج وج کے دونوں بازو چوک کے درود پڑھو خان صلی اللہ ہو ذرا بولو بولو صلی اللہ علیہ وسلم نبی پاک دا قبیلہ قریش کرش وچوں عظم اندر پختہ میرے آقا عظم اندر پختہ آپ دا خاندان بنو ہاشم ہاشم انہوں کیا جاندہ ہے جڑا روٹی دیاں برکیاں توڑ کے سرید بنا کے کھلائے یعنی مہمان نواز میرے آقا مہمان نواز آپ دے دائیاں دا خاندان بنو سعد سعد دا مانی نیک بخت میرے آقا نیک بخت ایک دائی حلیمہ حلم والی میرے آقا حلم والے آپ دے دادا دا نام عبدالمطلب کعبے دا متولی میرے آقا پوری امت دے متولی باپ دا نام عبداللہ اللہ دا بندہ میرے آقا اللہ دے بندے اور رسول بن کے آئے ماں دا نام آمینہ امانت والی میرے آقا امت نو امانت دے گر سکھلانے والے بن کے آئے میرے مرشد پاک دی ایک بیوی دا نام خدیجہ حاجیاں دی خدمت کرنے والی میرے آقا امت دی خدمت کرنے والے ایک بیوی سودا راحت والی میرے آقا راحت والے ایک بیوی ام حبیبہ پیار والی میرے آقا پیار والے ایک بیوی حفصہ راتوں کو قیام کرنے والی میرے آقا رات نو قیام کرنے والے ایک بیوی ریحانہ خوشبو والی میرے آقا خوشبو والے ایک بیوی جویریہ پڑوس والی میرے آقا پڑوسیاں دے حق بتلانے والے ایک بیوی عائشہ عصمت دے لحاظ نہ زندہ رہنے والی میرے آقا عصمت دے لحاظ نال قیامت تک زندہ رہنے والے ایک بیٹی زینب استغفار کرنے والی میرے آقا استغفار کرنے والے ایک بیٹی رقیہ خامدی خدمت کرنے والی آقا امتی خدمت کرنے والے ایک بیٹی ام کلثوم اولاد دی تربیت کرنے والی آقا امتی تربیت کرنے والے ایک بیٹی فاطمہ جہنم تو آزاد میرے آقا خود بھی جہنم تو آزاد اپنی امت نو جہنم تو آزاد کروان والے
ایک بیٹا ابراہیم بزرگی والا، آقا بھی بزرگی والے، ایک بیٹا عبداللہ اللہ دا بندہ طیب طاہر پاک، میرے آقا بھی پاک، ایک بیٹا قاسم تقسیم کرنے والا، میرے آقا امت دے درمیان میدان معاشر اندر حوض کوثر تقسیم کرنے والے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، بلندی مصطفیٰ، حضرت مولانا اسماعیل عتیق صاحب۔ اے پچھلی رات نو تواڈے کول مانگ کے تاراں لینیاں پینیاں نے، ذرا میری خیر ہے جے نعرہ توحید دا رسالت دا مار دیو، ذرا چاچ نہ مارو، پیڑے رون نالو چپ چنگیا، ذرا بکلا لاؤ، اتنا زیادہ کورانی پہ رہا، کھیسیاں لئیاں جے، ذرا گوٹے تھلے کرو، ذرا میں تواڈا چہرہ بھی ویکھاں، ماں شکرے جائے، ماشاءاللہ ماشاءاللہ، اٹھ بھی اٹھ پتر اٹھ کے ذرا جاگ مدنی صاحب آگے نے، لاہوری مولوی آگیا جے، ذرا اٹھو زیارت کرو، ادھر مدنی صاحب کی زیارت۔ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، بلندی مصطفیٰ، شان صحابہ، عظمت صحابہ، قاری اسماعیل عتیق صاحب، مولانا ناصر مدنی صاحب، خطیب پاکستان مولانا ناصر مدنی صاحب، حافظ عبدالباسط صاحب، شیخ عبری، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، علماء اہل حدیث، مسلک حق اہل حدیث، نعرہ تکبیر۔ ماشاءاللہ ماشاءاللہ، لو یہ ادھر گل سنو میری طرف دیکھو، میں عرض کر رہا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، ذرا کہو سبحان اللہ، میں تواڈی جان چھڈاں گا تے علامہ صاحب دا خطاب ہونا ہے نا، ذرا جاگ پو اچھی طرح، میں نیرو بیان دے پر تانوں ٹیکے لانے نے انشاءاللہ، طاقتور ماجون کھلانیاں نے، بعد اندر انشاءاللہ مدنی صاحب جو کہ تسی ہوگے تے پھر سن دے رہو گے انشاءاللہ۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ آقا کدو تشریف لے آئے، لوکی پوچھ دے سن پہ قبرانو، کئی قبرانو کئی شجرانو، اونا در در دے پجاریانو، ایک در تے سوہنا جھکان آیا، کائنات بن کے امام آیا، سونا لب اپنے جد کھول دا سی، او تے رحمت موتی رول دا سی، جندے سینے تے پاک قرآن آیا، کائنات دا بن کے امام آیا، جندے حسن دی جگ بچ تم پہ گئی، او سب نبیان دا سلطان آیا، میرے پاک پیغمبر تشریف لے آئے، ہر پاسے خوشیاں ہی خوشیاں نے، اے ربیع الاول دا مہینہ ہے، اسے مہینے اندر جگاں دے پیر تشریف لے آئے نے، ساتھ بیان کر دیاں، آقا جدو بی بی آمینہ دی گود اندر آئے نے، حضرات نظرہ پہیاں بی بیاں بیان کر دیاں نے، انج دا بچہ آج تک کسی آنکھنے تک گیا نہیں، نی بی بیوں تک کو کتھوں اللہ پاک نے انج دا بنایا ہی کوئی نہیں، اللہ پاک نے انج دا پیدا ہی کوئی نہیں کیتا، میرے آقا کسے فرقے نہیں ہو بن کے آئے، بلکہ نبی پاک اپنی مثال آپ بن کے آئے نے، حضرات
حضرات میری طرف دیکھے آجے میرے مرشد پاک دا نام بھی اللہ حضرات میرے مرشد پاک دا نام محمد صلی اللہ علیہ وسلم محمد دا معنی تعریف کیتا گیا جیندہ سارا جگ تعریف کرے سونا رب تعریف کرے انہوں آندے نے محمد آدم دا معنی گندمی رنگ والا نوح نبی راحت والا ابراہیم قوموں کا باپ اسماعیل اللہ میری فریاد سن اسحاق ہنسانے والا یعقوب پیچھے آنے والا یوسف مزید موسیٰ پانی سے نکالا گیا عیسیٰ سرخ رنگ والا محمد تعریف کیتا گیا جیندہ سارا جگ تعریف کرے سونا رب تعریف کرے انہوں آندے نے محمد صلی اللہ علیہ وسلم پھر میں نو کہنا پائے گا سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا ذرا بانچو کے کو سبحان اللہ سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا زرمال دی اس نو لوڑ نہیں کسے شہدیوں تے تھوڑ نہیں زرمال تے شائیاں بھول بیندہ زرمال تے شائیاں بھول بیندہ جو بانتا غلام محمد دا صلی اللہ علیہ وسلم کیا عظمت اور شانہ لے کے آئے کیسا حسن و جمال لے کے آئے ماشاءاللہ ماشاءاللہ ادھر میری طرف دیکھو حاجی صاحب دی محبت انہاں سارے خطیبہ نہ پیار کیتا ہے انہاں نو بال بڑا ہوندا تقریر کران دا اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے میرے مرشد پاک تشریف لے آئے حضرات لونڈی ویندی ہے آندھی انج دا بچہ میں آج تک ویکھیا نہیں خواتین نے ویکھیا فرماندیاں نے سبحان اللہ اتنا پیارا بچہ اتنا خوبصورت بچہ آج تک ویکھیا نہیں ماں آمینہ فرما رہی میرے بیٹے محمد جیسا صلی اللہ ہو ذرا سجی بان چوک کے جواب دیو صلی اللہ ہو ذرا جاگو جاگو حضرات میں گل مکان لگا صلی اللہ علیہ وسلم ادھر میری طرف دیکھے آجے مدنی صاحب تے امیر صاحب دی زیارت کرو تے میرا اینڈ ادھر میرے بزرگان دی زیارت کرو تے میرا اینڈ ویکھو میں عرض کرن لگا ہوں بی بی آمینہ فرما رہی ہیں رضی اللہ تعالی عنہ میرے مرشد پاک صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دی والدہ رضائی ماں سیدہ حلیمہ رضی اللہ تعالی عنہ جیڑی مرشد پاک نو 2 سال چھاتی دا دودھ پلایا 2 سال کھڑایا ماں حلیمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ میرے اس بیٹے جیسا کسے دا بیٹا کوئی نہیں حضرات گل سنے ہیں جیتے آننا ادھر کیے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ فرما رہی ہیں میرے ابو جیسا کسے دا ابو کوئی نہیں حسنین کریمین نے فرمایا میرے ساڑھے نانے پاک جیسا کائنات اندر کسے دا نانا کوئی نہیں سنو بابا جی عبدالمطلب فرما رہے میرے پوتے جیسا کائنات اندر کسے دا پوتا کوئی نہیں بی بی آمینہ فرما رہی ہیں میرے بیٹے جیسا کسے دا بیٹا کائنات اندر کوئی نہیں عائشہ حفصہ زینب نے فرمایا ساڑھے شوہر جیسا کائنات اندر کسے دا شوہر کوئی نہیں ابو بکر و عمر نے فرمایا ساڑھے دماد جیسا کائنات اندر کسے دا دماد کوئی نہیں عثمان و علی حیدر نے فرمایا ساڑھے سسر جیسا کائنات اندر کسے دا سسر کوئی نہیں بلال طلحہ زبیر نے فرمایا ساڑھے مرشد پاک جیسا کسے دا مرشد پاک کوئی نہیں رب ذوالجلال نے فرمایا لوگوں گلے تو اڈیاں ٹھیک نے پر میں رب دی سنو میرے محمد جیسا پورے زمانے اندر اور کوئی نہیں میرے محمد جیسا میں رب دے پورے خزانے اندر اور کوئی نہیں بجا کائنات بنائی کائنات دا ذرہ ذرہ پیغمبر نو حالات افضل بنایا کائنات دے ہاتھ بنائے میرے پیغمبر دے ہاتھ
سب نالو آلہ کائنات دے پیر پیغمبر دے پیر سب نالو آلہ کائنات دا پسینہ پیغمبر دا پسینہ سب نالو آلہ کائنات لی سینے میرے پیغمبر دا سینہ سب نالو آلہ کائنات لی بڑے بڑے شہر میرے پیغمبر لی مکہ مدینہ آلہ بنایا کائنات لی یار سجن پہلی میرے تیرے مرشد پاک لی ابو بکر عمر عثمان علی بلال خبیب طلحہ زبیر آلہ بنائے رب کہہ رہے نے محبوبہ تو مصطفیٰ ہے میں خدا ہوں تیری مصطفائی لا شریک میری خدائی لا شریک تیرا مقام اصل تو اللہ تاکہ اس دنیا کائنات اندر پتہ چل جائے لوگوں اس دنیا جہان اندر عبادت ایک کر سوال ہے رب دی چلے گی اطاعت کو محمد مصطفیٰ دی چلے گی عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت ذرا مار مار نارا میری مرکزی جمعیت دا بھی مار دونوں بازو چوک کے ذرا نعرہ دا جواب دے ہو ذرا محبت نہ کھڑے ہو کے نعرے دا جواب دے ہو ذرا جواب دے ہو ساجد امیر ساجد لو جی حاجی تنویر صاحب یہ ایک فرمایا جے اے دو تین جملے سن لو تے ذرا میں دیکھاں گا کنہ کو بیار تو انو جاگ دے ہو کہ نہیں جاگ دے پہلے جملے سنو یہ دی اندر 100% کرانٹے جی ہن تو انو 60 پہنی جے ادھر میری طرف ایکھیا جے جملہ سنو آنکھیں حلیم لوری میں سننیا تو سون جا سونا جھولا میں جھولنیا تو سون جا سونا جھولا میں جھولنیا ماں حلیمہ فرما رہی نے میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدوں نبی پاک بچپن اندر ہولی ہولی تر دینے میرے مرشد پاک ہولی ہولی تر رہے ماں حلیمہ بندیے تے فرما رہی چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال بینیا تو سون جا سونا جھولا میں جھولنیا اے جڑا میں جملہ پڑھن لگا انشاءاللہ جڑا جدوں دا جمعہ نا آندہ میں بڑا ٹیٹ میں کدے بھی سبحان اللہ نہیں کہی آپ پہ ہی سبحان اللہ بار آئے گی پہلے جملہ سنو دائیاں جمع ہو کے آئیاں آندیاں نے حلیمہ تیرے کرے روشنی بڑی گل کی اے سنو لوگ کو تیانا ماں حلیمہ فرما رہی نہیں فکر دیوا پالن دی مینو نہیں فکر دیوا پالن دی مینو جد لوڑ پیندی جانن دی مینو جد لوڑ پیندی جانن دی مینو اید مکھ تو زلفاں اید مکھ تو زلفاں جد چاہتنیا تو سون جا سونا جھولا
झूलमें झूलनिया। आखिरी जुमला बड़ा कमाल, जरा तुहाडी मुहब्बत भी चेक करा, दोनों बाजू खड़े करके सुभान अल्लाह दी गूंज। आखिरी मर्तबा पाया जे पहले जुमला सुनो, घर विच हलीम फिर दी हसदी, मेरे विच हलीम फिर दी हसदी, सकियां नु तनवीर ओ फिर दी दस दी, सकियां नु लोगो फिर दी दस दी। क्या मैं को ए हसेंदा है, मैं को ए हसेंदा है, इकु मैं हसेनिया। मदीने के हज़रत मौलाना कारी इस्माइल अतीक साहब, अमीर ज़िला क़दम दरवाज़ा साहब शेखुपुरी, अमीर सिटी अलहाज मीरा राशिद साहब, मरकज़ी जमीयत अहले हदीस पाकिस्तान। मैं को ए हसेंदा है, इकु मैं हसेनिया। तो सो जा सोना झूला में झूलनिया, तो सो जा सोना झूला में झूलनिया। अल्लाह पाक तुहानू मक्के मदीने ले जाए ते अल्लाह पाक ऐसे साल ले जाए। अजी तनवीर साहब फरमा रहे ने, सुना दियो दो तीन जुमले। और दिल लगदा नहीं पाकिस्तान अंदर, मेरी जान मदीने दी जान अंदर, वादा हो जाए मेरे ईमान अंदर, जद ज़ियारता पावा मदीने दिया, मदीने दा दसा की सोना, घर घर सोना, जी जी सोना, दिल खिचदा वांग माशूकां दे, भेडां बकरियां गावां मदीने दियां। ऐ शरबत संदल किस कम दा ए, पानी पीन वाला सम दा ए, मक्के विच जाके पानी पीवा, नाले खजूरा खावा मदीने दियां। मरिंडा पैप्सी कोले किस कम दे, मंगा टूटियां कूलर जम दे, मेरे बगदे अथरू ता थम दे, सानू रज रज के जम पेला मौला, कोई ऐसा करम कमा मौला, पढ़िए एक ते लख बना मौला, लैके वीज़े खलील दे डेरे दे, औंदे लोकी चार चफेरे दे, नहीं फिक्र धुप हनेरे दे, साडी चलद फ्लैट उड़ा मौला। हाजी तनवीर साहब की फरमाइश पूरी हो जाए, तुसी आमीन। अच्छा माशाअल्लाह। लो जी मेरे अमीर साहब भी फरमाइशां कर रहे ने। अमीर साहब जो बजट विच आ जाते पता की आंदे ने, सुन सुन जरा ध्यान, अल्लाह पाक दियां मेहरबानियां ने, अजे तुसी जागे ने। फखरा शेखुपुरा आफत दरवाजा साहब शेखुपुरी, अमीना जिला आफत दरवाजा साहब शेखुपुरी, नारा तकबीर। और खुदा दी कसम ऐसी तरज हाफिज साहब ना कुछ भी ना कण, बस यही कहते रहन, मैनू इंज लगदा जिवें मैं शहद दे ड्रम च गोते खा रहा। सुन सुन अल्लाह पाक दियां मेहरबानियां ने, अल्लाह पाक मेरे अमीर साहब नू तंदुरुस्ती वाली लंबी जिंदगी दे, आमीन कहो। सुन सुन अल्लाह पाक दियां मेहरबानियां ने, ऐ साडा सीना चीर ले, अली पाक दी मुहब्बत दा दरिया वगदा ही।
علی پاک دی محبت دا دریا وگدا ہی پھر اسی اللہ تعالی انشاءاللہ میرے مدنی صاحب بیٹھے نے میرے مدنی حافظ اللہ تعالی ہن میں انہاں دا بھی خاص خیال رکھنا ہے او میرا بھی بڑا خاص خیال رکھدے نے آخری فرمائش تے تسی آمین کہا جے میں صرف 2 جملے پڑھنے نے ساڈے دل دا بھیتی اللہ ساڈی جان دا مجبوری سانو بیت اللہ پہنچا دے ساڈی حسرت ہو جائے پوری آمین کہہ دے ہو ذرا بانچوں کی اچھی آمین کہو کم از کم توڑی آواز 32 چوک تک جائے کہو ذرا آمین ساڑے دل دا بھیتی اللہ ساڑی جان دا مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڑی حسرت ہو جائے پوری ربا سونے کرم کما دے سانو اپنا گھر دکھا دے ربا سونے کرم کما دے سانو اپنا گھر دکھا دے اللہ تو کوئی اسباب بنا دے نہیں جھلی جاندی دوری ساڑے دل دا بھیتی اللہ ساڑی جان دا مجبوری اگلا جملہ بڑا کرنٹ والا آمین دی گونج پہ جائے ماشاءاللہ سارے آمین کیا جائے جتنے کرسیاں والے اسٹیج والے پہلے جملہ سنو ربا تیرے در دے دوال گھما نالے حجر اسود چوما چاس نہیں آئی ذرا دونوں بازو چوک کے کہہ دیو آمین پھر کہو ذرا آمین شان مکہ مدینہ عظمت مکہ مدینہ قاری اسماعیل عتیق صاحب ربا تیرے در دے دوال گھما اللہ تیرے در دے دوال گھما نالے حجر اسود چوما ہاتھ چوک چوک کے میں آکھاں ہاتھ چوک چوک کے میں آکھاں جے ہو جائے منظوری ساڑے دل دا بھیتی اللہ ساڑی جان دا مجبوری سانو بیت اللہ پہنچا دے ساڑی حسرت ہو جائے پوری حضرت مدنی صاحب بیٹھے نے اکن والی تے دھکن والی تو انہوں پتہ ہی در تے گالی کوئی نہیں ایتھے پاویں دن چڑھ مدنی صاحب آج نانا آندے تے فجر تک میرا ہی بیان ہونا سی ماشاءاللہ ہن مدنی صاحب آگے نے میرے محبوب خطیب نے میں بھی انہوں دا خطاب سننا چاہنا تسی سارے کڈا سونا لگتا جنام علی دا ذرا تسی جاگ دینے بھی تو انہوں مسئلہ کی ذرا بانچوں کے کہو سبحان اللہ کڈا سونا لگتا جنام علی دا بنگیاں نو آنکھ میں غلام علی دا مشرق کی جانے بھنگی کی جانے شرابی کی جانے مقام علی دا بس وہابی ہی جان دے مقام علی دا مسجد نبوی دا بیکھل منظر سب بچ کھڑے ہوئے کیویں ہیں در صدیق دستا ہے امام علی دا کڈا سونا لگدا جنام علی دا انشاءاللہ زندگی ری باقی بتا پھر آمین وآخر دعوانا الحمدللہ